بسم اللہ الرحمن الرحیم اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ وقال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ اليہود والنصارى اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ۔ حضرات، علماء کرام دے جمع وفیر دے اندر الحمدللہ مینوں بھی کچھ ٹائم ملیا ہے اور میں اس مختصر دے وقت دے اندر ان الینا ایابہم و ان علینا حسابہم ان الینا ایابہم ثم ان علینا حسابہم، ایک وقت آئے گا اسی سارے اپنے رب وال لوٹاں گے، اور پھر وہ وقت آئے گا کہ ساڈا ساریاں دا حساب ہوئے گا۔ اس چیز نو میں سامنے رکھ کے چند باتاں کرنیاں نے، توجہ فرماؤ گے تو انشاءاللہ میرا بھی فائدہ ہے، تہاڈا بھی فائدہ ہے۔ مشہور حدیث ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بنی اسرائیل دے 72 فرقے بنے، میری امت دے 73 فرقے بن گئے، سارے اگ میں جان گے، لیکن ایک فرقہ، ایک گروہ، ایک جماعت او جہنم دے اندر نہیں جائے گی۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے پوچھا اللہ دے رسول اس گروہ دی کی علامت ہے، کی نشانی ہے؟ نہ صحابہ نے پوچھا کہ وہ جماعت کیڑی ہے، او دا کی نام ہوئے گا، تے نہ نبی علیہ السلام نے اس جماعت دا نام لیا ہے۔ صحابہ نے بھی نشانی پوچھی ہے اور نبی علیہ السلام نے بھی نشانی ہی دسی ہے، ما انا علیہ اليوم و اصحابی، جس لین تے، جس سڑک تے، جس رستے تے اج میں چل رہا اور میرے صحابہ چل رہے نے، جیڑا اس لین نو، اس رستے نو اختیار کرے گا او نجات پا جائے گا۔ وہ بھی تے گروہ ہی بن جائے گا نا کہ جنہ نے یہی بات کرنی ہے، تعالوا الی کلمۃ سواء بیننا و بینکم اتبعوا ما انزل الیکم من ربکم۔ یہ ہن خود دیکھ لو کہ اے علامت نشانی کیڑے گروہ وچ پائی جاتی ہے۔ تمام دے تمام صحابہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، اولیاء، اتقیاء، اصفیاء قرآن اور حدیث تے عمل کرتے ہیں۔ مینوں یہ کہندا جی تسی 4 اماماں نوں مانتے ہو، میں کہ تو 4 دی گل کرنا ہے، اسی تے ہزاراں لکھاں امام ماننے ہیں۔ امت محمدیہ دے جتنے امام نے اسی سب نو ماننے، اسی تے جڑا مولوی چھوٹا جہا رکھیا ہوندا نا اپنے مسلے تے کھڑا کرنے او مگر نماز پڑھنے، اسی انہاں نو امام ماننے۔ یہ ہن بات سمجھن والی ہے۔ میرے بزرگ اس تو پہلا ساڈے ناظم اعلیٰ صاحب بھی بیان کر گئے نے، شاہ صاحب بھی بیان کر گئے نے کہ اسی سب دا احترام کرنے ہیں، لیکن دین دے معاملے میں باقی دی ماننے ہیں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے لین، اے رستہ سانو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دیتا ہے۔ 400 سال تک میں بعض ذمہ داری نال کرن دا قائل ہاں، کیونکہ میں ہن تک وکالت کیتی ہے اہل حدیث دی، تقریباً 40 دے قریب مناظرے کیتے نے۔ ہر میدان دے اندر الحمدللہ اہل حدیث کا نام بلند ہویا ہے،
اہل حدیث نو اللہ نے عزت دیتی ہے وہ ایک علیحدہ بات ہے کہ کوئی اپنے بندیاں میں بہ کے تے کبے پیا کے جی لیٹرین وڑ گیا سی میرے مقابلے میں اللہ دی قسم میں تے قرآن پیا ہوندا میں وہ قرآن پکڑ کے تواڈے سامنے گل کردا الحمدللہ میں باوضو ہاں میرے تے صبح دا سورج طلوع نہ ہوئے جے میں جھوٹ بولا تے اور میں کون ہاں جلسہ دیوبندی علماء دا مسجد بریلویاں تے دیوبندیاں دی اکٹھی اگے سوٹے لے کے بیٹھے ہوئے بریلوی عقیدے دے صدارت شیعہ دی یعنی شیعہ بریلوی دیوبندی تینے گروہ اکٹھے مولوی نے حدیث پڑھی تے حدیث پڑھی غلط میں روکا بھیجیا کہ مولوی صاحب یہ حدیث مسلم شریف ہے اس طرح نہیں ہوندی اگر بخا دیو تو میں 100 روپیہ انعام دیا ادو میری 100 روپیہ تنخواہ سی 50 سال اس مسجد میں گزار چھڈے نے 100 روپیہ میری تنخواہ سی میں اپنی تنخواہ دین واسطے کیا کہ اگر یہ حدیث مسلم شریف اس طرح بترتیب جویں تساں پڑھی ہے بخا دیو تو میں 100 روپیہ انعام دینا مولوی صاحب جناب تقریر چھڈ کے گھر چلے گیا اور مولوی لگ گیا کیونکہ جلسہ سی انہوں نے 4-5 مولوی آئے وہ گھر جا کے اپنے استاد دی کتاب دیکھ کے پھر آ کے اعلان کردا ہے اور کہندا کی ہے جویں انہیں پڑھی سی اور استاد نے بھی کتاب وچ اس طرح ہی لکھی آ کے کہندا لو جی ساڈا مسئلہ حل ہو گیا ہے قاضی صاحب نے رکا بھیجا تے قاضی صاحب آ جان میں حدیث بخا دینا مسلم شریف ہی لئی وہ جھوٹ بولن والے اتنے خدا دی لعنت ہوے میرے تے صبح دا سورج طلوع نہ ہوے جے میں جھوٹ بولاں میں مسلم شریف لے کے انہاں دی مسجد دے اندر انہاں دے جلسے دے اندر گیا میں لیٹرین وچ لکن والا بندہ وا میدان میں جمن والا میدان دے وچ کھلون والا بندہ وا جتھے مولوی دیوبندی بیٹھے نے سامنے سوٹے لے کے بریلوی بیٹھے نے صدارت شیعہ کر رہا ہے میں اس مقام تے چلا گیا سیدھا سٹیج تے کیا لاؤ حدیث اللہ دی قسم کھا کے نہ کوئی جواب نہ دے سکے مولوی صاحب نو کوئی جواب نہ آیا حدیث نہ بخا سکے تے پھر ادو بعد جڑے اہل حدیث ہوئے نے وہ میرے کو پوچھو میں کسی تو ڈرنے چکن والا نہیں ایک کہہ دینا بہت آسان ہے کہ جی اے نس گیا اج تک جے میں نسن والا ہوں پھر میں تو جاندے ہی کیوں بوال قلب لا یظلم البدر فلوم الخفاش لا یضر الشمس اگر کوئی چمگادڑ سورج نو ملامت کرتا ہے تو یہ سورج بے نور نہیں ہو جاتا انہوں کوئی نقصان نہیں ہو سکتا اگر کوئی کتا بھونکدا ہے تو چن نو بے چن نو ضرر نہیں پہنچا سکتا الحمدللہ اہل حدیث ہر میدان دے اندر جا کے بات کرنے دے قائل نے 400 سال تک کتاب و سنت تے عمل ہوندا رہا 400 سال تو بعد کچھ لوگ پیدا ہوئے جنہاں کہا کہ مدینے دے اندر بہت بڑے امام نے جنہاں نے امام مالک کیا جاتا ہے جنہاں دے بارے نبی علیہ السلام نے فرمایا سی لوگ ان قریب دینی علم حاصل کرنے واسطے اونٹ ہنکان گے لیکن مدینے دے عالم تو ود کے کوئی عالم نہیں پان گے امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے میں خواب دے اندر دیکھیا علماء دے بھی خواب ہوندے نے میں خواب وچ ویکھیا کہ اللہ دے نبی بیٹھے ہوئے نے والناس حولہ آپ صلی اللہ علیہ وسلم دے گردنوا لوگ نے وبینہم
امام مالک انہوں کے درمیان امام مالک رحمت اللہ علیہ نے امام مالک رحمت اللہ علیہ نو اللہ دے نبی اس طرح مٹھا پر پر کے خوشبودیاں دے رہے ہیں تو امام مالک رحمت اللہ علیہ انہوں لوگوں کو تقسیم کر رہے ہیں. یعنی اللہ دے نبی دا دتا ہوا دین امام مالک رحمت اللہ علیہ کا لوگوں تک پہنچا رہے ہیں. اسی انہوں کی تقلید کریں گے, انہوں کے پیچھے چلیں گے, انہوں جو کیا ہے وہ حق مننا گے. وہ اپنے آپ مال کی کہلوان لگ پے. کچھ لوگ کہنے لگے کوفے دے اندر فلاں امام نے, امام ابو حنیفہ رحمت اللہ علیہ بہت بڑے فقیر نے, بہت بڑے عالم نے, اسی انہوں کی تقلید کریں گے. انہوں نے حنفی کہلوانا شروع کرتا. کچھ امام شافعی رحمت اللہ علیہ کے پیچھے لگ کے شافعی کہلوان لگ پے. کچھ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کے پیچھے لگ کے حنبلی کہلوانا شروع کر دیں. اور کس حد تک پہنچے, ایک دوسرے امام کے اتنے اتہام بازیاں, الزام تراشیاں, حتیٰ کہ جھوٹیاں حدیثاں کڑیاں گئیاں اپنے امام نو اچا کرنے واسطے, دوسرے امام نو پستی تے لیاؤن واسطے. ان سائر الانبیاء یفتخرون بی وانا افتخر بی حنیفہ تھا کہ اللہ دے نبی نے فرمایا نعوذ باللہ جھوٹ ہے, بہتان ہے, موضوع روایت ہے کڑی ہوئی اپنے امام دی عزت افزائی واسطے اور دوسرے امام دی تذلیل واسطے. کہ نبی علیہ السلام نے فرمایا میری امت میں ایک بندہ ہوئے گا, ان سائر الانبیاء یفتخرون بی, اور سارے نبی میرے تے فخر کرتے ہیں, وانا افتخر بی حنیفہ تھا, اور میں امام ابو حنیفہ تے فخر کرنا. نبی علیہ السلام تو 80-85 سال بعد پیدا ہونے والا بندہ, وہ متعلق کہہ رہے ہیں جی نبی پاک نے فرمایا سی میں تے فخر کراں گا. جھوٹی حدیث بنائی گئی اور فرمایا سیکون فی امتی رجل یقال لہ محمد بن ادریس و ابو حنیفہ ہوا سراج امتی, کہ میری امت کے اندر ایک آدمی ہوئے گا ان قریب سیکون فی امتی رجل یقال لہ محمد بن ادریس ہوا دجال امتی نعوذ باللہ. کہ نبی علیہ السلام نے فرمایا میری امت کے اندر ایک آدمی ہوئے گا جس کا نام محمد بن ادریس ہوئے گا, وہ میری امت دا دجال ہوئے گا, دجال الیاذ باللہ. اور ابو حنیفہ میری امت دا سراج ہوئے گا. اس طرح حدیثاں بھی کڑیاں گئی. ایک دوسرے مگر نماز نہ پڑھنی, ایک دوسرے دے نال لڑائیاں کردیاں ہویاں روزے تک چھڑ دینے, ایسا افتراق امت کے اندر پیدا ہو گیا. حنفی, شافی, مالکی, حنبلی, اس تو بعد پھر سور وردی, چشتی, نظامی, جنوری, فروری, ہورے کنے کو فرقے بن گئے. جدوں اے فرقہ بندی پیدا ہوئی ادوں پتا جی اے کدھر اشارہ ہے میرا, میں قرآن دی آیت پڑھی ہے نا, اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ, اور اللہ کے نبی نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ, کہ یہودیاں عیسائیاں دے خدا دی لعنت ہوئے کہ انہوں نے اپنے مولویاں دے پیراں نو رب بنا لیا, رب تو ماں سوا. حضرت عدی بن حاتم طائی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے, آگے کہندے نے اللہ دے رسول قرآن کہندا ہے کہ انہوں نے اپنے مولویاں دے پیراں نو یہودیاں دے عیسائیاں نے رب بنا لیا سی, رب تو ماں سوا. تسی بھی کہندے ہو کہ اللہ لعنت فرمائے یہودیاں عیسائیاں تے کہ انہوں نے اپنے مولویاں دے پیراں نو رب بنا لیا, رب تو ماں سوا. اسی کوئی عیسائیاں چوں آئے ہیں, کوئی یہودیاں بھی چوں آئے ہیں, اساں اپنے مولویاں دے پیراں نو رب تے نہیں سی بنایا. یہ پھر مطلب کی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا تسی جیڑی چیز نو تواڈے مولوی تے پیر یہودی عیسائی انہاں دے مولوی تے پیر جیڑی چیز نو حلال کہہ دیندے سن, حلال نہیں سو سمجھ لیندے جی, سمجھ لیندے سن. تواڈے مولوی تے پیر جنوں حرام کہہ دیندے سن, حرام نہیں سو سمجھ لیندے جی, سمجھ لیندے سن. فرمایا کدی سوچیا ساجے یہ بارے اللہ اور اس رسول کا کی حکم ہے؟ میں نہیں. فرمایا یہ رب بنانا ہے اپنے رب کو ماں سوا.
اپنے مولویاں تے پیراں نو رب بنا لیا انہاں لوکاں، اور اللہ دی قسم کھا کے کہنا میں ذمہ داری نال بات کرن دا قائل ہاں کہ انہاں لوکاں نے اللہ دی بات چھوڑ دیتی، پیغمبر دی بات چھوڑ دیتی، اس مسئلے میں آ کے صاف حدیثاں دا انکار کرتے چلے گئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا، الا کل بین صلاتین، الا بین کل اذانین، نہیں لفظ، الا کل اذانین صلاۃ، الا بین کل صلاۃ، الا بین کل اذانین صلاۃ، کہ دو اذاناں دے درمیان نماز ہے۔ دو اذاناں سے مراد کی ایک اذان تے مگروں تکبیر، اذان تے تکبیر دے دوران نماز ہے۔ نبی علیہ السلام نے 3 باری فرمایا، چوتھی باری فرمایا کہ جڑا چاہے پڑھے، اختیار دیتا آپ نے، لیکن آپ نے 3 باری کیوں فرمایا ہے؟ آپ دا اپنا بھی عمل سی، صحابہ دا بھی عمل سی۔ زندگی دے اندر کسے حنفی مسجد دے اندر مغرب دی اذان تو بعد جماعت تو پہلا 2 رکعتاں پڑھیاں گئیاں ہون، دکھا جو تسی مان نسی لواں گے۔ نبی علیہ السلام نے فرمایا بلال اذان دے کلمے 2 تکبیر دا کلمہ 1 سوائے قد قامت الصلاۃ او میرا بلال ان یشفع الاذان من یوتر الاقامہ الا الاقامہ، یہ اللہ کے نبی کا فرمان نہیں، کدی کسی عمل کیتا ہے؟ ترجیح اذان کدی پڑھی ہے؟ اور نبی پاک دی حدیثاں کا انکار کیوں کیتا جا رہا ہے؟ فتاوی میلاد کے اندر لکھیا ہوا ہے کہ اذان مغرب تو بعد جماعت تو پہلا 2 رکعتاں نبی علیہ السلام کو صحیح حدیث وچوں ثابت نے، لیکن ہمارے امام صاحب نہیں پڑھتے، اس لیے ہم بھی نہیں پڑھتے۔ نماز جنازہ کے اندر سورہ فاتحہ دا پڑھنا صحیح حدیث تو ثابت ہے، لیکن ساڈے امام صاحب جڑے نے وہ نہیں پڑھتے، اس واسطے اسی بھی نہیں پڑھتے۔ نعمت جدیدہ دی خبر پا کے سجدہ شکر ادا کرنا نبی علیہ السلام کی سنت ہے، صحیح احادیث وچوں ثابت ہے، لیکن ساڈے امام صاحب نہیں کرتے، اسی بھی نہیں کرتے۔ اس طرح حدیث کا انکار کیتا گیا۔ اس وقت اہل حدیث جماعت، صحابہ دی جماعت موجود سی، یعنی صحابہ دا ذہن تے وہابیاں دا ذہن ایک ذہن ہے۔ اس وقت بھی اہل حدیث نے علم حق بلند کردیا ہویا اے فرمایا لوگو آؤ جو اللہ اور اس کا رسول کہندا اس تے عمل کرو۔ اللہ دی قسم اسی کسے دے منکر نہیں، سارے انبیاء دا اسی احترام کرنے ہیں، سارے صحابہ دا احترام کرنے ہیں، سارے اولیاء دا احترام کرنے ہیں، ائمہ دین دا احترام کرنے ہیں۔ میرے پہلے دوست بھی یہ کہہ گئے، میں بھی کہہ رہا، مگرلے بھی کہیں گے، لیکن جتھے بات اللہ دے رسول دی نہیں ہوئے گی اسی نہیں مننا گے۔ میرے علماء اللہ دی قسم ہے، اج میں جدوں دھیان مارنا اپنے پیچھے وال، میری 70 سال عمر گزر چکی ہے، 71واں سال لگا ہوا ہے، اپنے علماء وال دھیان مارنا، جلیاں پا کے رب دا قرآن سنا دے رہے، جلیاں پا کے، اور کہندے رہے یہ قرآن سنانا سٹیجوں پہ آ کر میرے اکابر کے ورثے میں آیا، کرو تم دھماکے یا خنجر چلاؤ، یہ قرآن تم کو سناتے رہے۔ میں ایک دفعہ خواب دیکھا، میرے بزرگ کچھ فوت ہو چکے سن، حضرت علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ، مولانا محمد عبداللہ صاحب شیخ الحدیث، امیر جمعیت اہل حدیث پاکستان، مولانا حبیب الرحمان صاحب یزدانی رحمت اللہ علیہ، اور میرے بزرگ حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ مولانا تشریف لے آئے نے، انہوں کی نشانی نے الحمدللہ مولانا عبدالباسط صاحب شیخ پوری تشریف لے آئے نے، میں انہوں نے باپ بھی گل کر رہا
इन्हां चवां बुजुर्गां दियां मैं ख्वाब के अंदर आसमान के उत्ते फ्लैक्सा वेखियां ने। झूठ बोलने वाले नूं आ पानी नसीब ना हो, इदू वध के मैं की कह सकता। झूठ बोलदा वां ऐ मैनू पानी जिंदगी भर नसीब ना होवे। इन्हां बुजुर्गां दी मैं फ्लैक्स आसमान ते लगियां वेखियां ने ख्वाब के अंदर, जिन्हों तस्वीरां कहंदे हो। अल्लामा इहसान ज़हीर रहमतुल्लाह अलैह दी एक तस्वीर है, मौलाना अब्दुल्ला साहब की एक तस्वीर है। इस तरह उन्होंने कराकरी टोपी पाई है जिहड़ी वो तुर्की वाले पाते ने, तो शिमला इस तरह ते सामने बुखारी शरीफ पई है, तो बैठे ने पढ़न डे ने। ख्वाब के अंदर वेख लिया मैं। मौलाना हबीबुर रहमान यज़दानी रहमतुल्लाह अलैह की तस्वीर है। हाफिज मोहम्मद अब्दुल्ला साहब दी दो तस्वीरां ने। अल्लाह मेरे बुजुर्ग जिथे सुते ने उन्होंने कब्रां जन्नत दे बाग बना दे। अल्लाह मैनू अगे वसू के कि अहले हदीस जन्नती लोग ने, क़यामत दा दिन होएगा। अल्लाह पाक फरमान के अंतुम असहाबुल हदीस फंतलिकू इलल जन्ना, और तुसी अहले हदीस हो जाओ जन्नत के अंदर चले जाओ। साडे किला दीदार से एक दफा एक मौलवी तकरीर कर दिया गया, अल्लाह फरमाएगा तुसी हनफी हो, हाँ जी चलो इधर इमाम अबू हनीफा नाल हो जाओ। शाफी हो जी, इमाम शाफी नाल हो जाओ। हंबली हो, इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह नाल हो जाओ। मालकी हो, इमाम मालिक नाल हो जाओ। इन्हां दा इमाम ही कोई नहीं, इन्हां नूं किहने बात देनी है। मगरों हजरत शेखपुरी चले गए रहमतुल्लाह अलैह। उन्हें तकरीर कर दिया क्या और टपनिया फैसलाबाद दिया टपनिया, मेरी गल सुन। क़यामत दा दिन होएगा, अल्लाह के दरबार में असीं सारे जाएंगे। अल्लाह फरमाएगा यौम नदू कुल्ला उनासिम बे इमाम हिम दे तहत, तेरे कहन दे मुताबिक हनफियो इधर हो जाओ, मालकियो इधर हो जाओ, शाफियो इधर हो जाओ, अंबलियो इधर हो जाओ, असीं पिछे रह जाएंगे। सानू अल्लाह पूछेगा तुसीं कौन हो, असीं कहांगे उस फैसलाबादी टपरे ने पूछना है। ये कहेगा या अल्लाह वहाबी वहाबी वहाबी, असीं कहांगे या अल्लाह उन्होंने फिर पूछ, चंगी तरह पूछ, या अल्लाह वहाबी वहाबी वहाबी। दिन दफा अल्लाह पूछेगा और फिर अल्लाह फरमानगे अच्छा ये मेरे ने, मैं वहाब से वहाबी, ये मेरे ने। और वहाबियत नूं पैरां थले रौंदन वाले अल्लाह की कसम है तू तो पास को भी नहीं। क्या पिद्दी क्या पिद्दी का शोर है, तू तो मेरे किसे शगिर्द नाल मुनाज़रा नहीं कर सकता। इमाम काबा आंदा मेरा मुनाज़रा कर लैन। जे जाकिर नायक साहब आए ने मेरा मुनाज़रा कर लैन। प्रोफैसर मीर साजिद साहब मेरा मुनाज़रा कर लैन। मेरे नाल हाफिज सईद साहब प्रोफैसर मुनाज़रा कर लैन। मैं PhD करके आया बगदाद तो। अब बगदाद तो जुत्तियां खा के आने वाले जरा ध्यान कर। अब बगदाद के अंदर मेरा पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह कबर भी है और उन्होंने मस्जिद भी है। अगर उन्होंने मस्जिद में आमीर उच्ची हुंदी होवे, अल्लाह की कसम है मेरा मसलक सच्चा, ते जे ना हुंदी होवे ते फिर तेरा मसलक सच्चा। नाराए तकबीर, मसलके हक अहले हदीस, मसलके हक अहले हदीस, काजी अब्दुल रशीद साहब मुनाज़िरे इस्लाम। बगदाद वाली सरकार अपनी किताब बुनियाद तालिबीन के अंदर लिखते ने कि जेडे हनफी ने मुरजी ने, जेडे मुरजी ने जहनवी ने खीर खा लिया हुण उन्हां दे नां दी। पीर साहब अगर रफा दैन ना करते होन तू सच्चा, अगर पीर साहब रफा दैन करते होन तो फिर मैं सच्चा। आओ तुम्हें बताऊं कि तकदीर अमम क्या है। अल्लाह की कसम मुकाबले साडे नाल जिन्हां दा मसलक बाप दा नहीं, दादे दा नहीं, परदादे दा नहीं, जिन्हां दा मसलक रब दा कुरान ते नबी दा फरमान है।
ਤੇ ਨਾ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਨਕਸ ਹੈ ਤੇ ਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਫਰਮਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਨਕਸ ਹੈ। ਕੁਰਾਨ ਜ਼ਾਲਿਕਲ ਕਿਤਾਬ ਲਾ ਰੈਬ ਫੀ, ਕੁਰਾਨ ਲਾ ਰੈਬ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਬੇਅੈਬ ਹੈ। ਮੇਰੇ ਵਿੱਚ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰਾਤ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ, ਰੇਤ ਦੇ ਜ਼ਰਾਤ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ, درختوں دے پتراں نالوں زیادہ گناہ ہو سکتے ہیں، لیکن اللہ دی قسم ہے میرے مسلک وچ کوئی نقص نہیں، میرے مسلک وچ کوئی نقص نہیں۔ آندا جی میں پروفیسر نال مناظرہ کرنا ہے، پروفیسر لیاؤ جی، پروفیسر لیا پھر آخر لگا یہ پتہ لگ گیا قاضی عبدالرشید دی طبیعت خراب ہے، انہاں نہیں مناظرہ کرنا، تو میرا بہانہ بنا لیا۔ اسی کیا اپنے الفاظ واپس لے، اپنے الفاظ واپس لے کہ میں پروفیسر نال مناظرہ کرنا ہے، اور آئندہ تو ڈیمانڈ بھی نہ کری، میں تیرا مناظرہ کرنے واسطے تیار ہاں۔ اور پھر میں میدان میں کھڑے ہو کے 2 بیٹھکاں کڈ کے کیا ثبت کروں میں کب تک کا، چل میرے خامے بسم اللہ۔ میدان میں کھڑا ہویا، انہوں نے شور اینا پایا، اینا پایا، اینا پایا، وہ سارا شور ہی وہ مناظرہ کوئی۔ اور میں 40 دے قریب مناظرے کیتے نے، ذرا سنتے صحیح، میرا پتہ کرنا ہی نا۔ اپنے مفتی یوسف نو پوچھ لے، موڑ کھنڈے دے اندر تیرے اس مفتی یوسف نال کی بنیا؟ مسجد تمہاری تھی، امامت اہل حدیث کی تھی، اور اللہ نے سانو کتنی زبردست پتہ عطا فرمائی۔ نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، سلطان المناظرین قاضی عبدالرشید عرشد صاحب۔ مولانا مفتی عبدالکریم شیخو پوری نو پوچھ میں کون ہاں، اپنے عباس رضوی نو پوچھ میں کون ہاں، اپنے غلام فرید ہزاروی نو پوچھ، مجیب الرحمان ہزاروی نو پوچھ میں کون ہاں۔ اور یہ مناظرے میرے انہوں نے ہوئے نے، لا ذرا کسے چوک دے بیچ تینوں پتہ لگ جائے کہ لوگ جتیاں کی میں مار دینے، کہ کہیں ڈاگی مناظرہ کر لو کدے نو؟ ذاکر نائک نو۔ ذاکر نائک کون ہے؟ جڑا ہندوؤں نال مناظرے کردا ہے، سکھاں نال کردا ہے، یہودیاں نال کردا ہے، عیسائیاں نال کردا ہے۔ تو پہلا سکھ بن، ہندو بن، عیسائی بن، یہودی بن، کچھ بن کے ساڈے عالم دے سامنے آنا۔ اور تیرے ملک دے اندر تیرے ملک دے اندر عیسائی موجود نے، کدی مطالبہ نہیں کیتا انہاں عیسائیاں نو ملک وچوں کٹ دیو، اور تیرے ملک دے اندر سکھ موجود نے، تو کدی نہیں مطالبہ کیتا انہاں سکھاں نو باہر کٹ دیو۔ تیرے ملک دے اندر ہندو موجود نے، تو کدی نہیں کیا کہ انہاں ہندوؤں نو کٹ دیو۔ تے ذاکر نائک دے ہوں تے بڑی پیڑ ہوئی ہے جی، اینوں نہیں ایتھے ہونا چاہیے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں کی کہاں تے دساں کی؟ جدو فیصلہ آباد آ رہی 25-26 ماشاءاللہ، اللہ پاک انہوں نے زندگی لمبی کرے۔ کدی وہ وقت سی کہ پوری دنیا نال مناظرہ کرنے والے غیر مسلمان دے نال میرے مولانا ثناء اللہ امبرسری رحمت اللہ علیہ اج ساڈا ذاکر نائک ہے۔ تو آ سائی بن کے آ، یہودی بن کے آ، جتنے دند نہ توڑے تاں کمی۔ او میرے بھائی عمر صدیق صاحب میرے شاگردہ جیسے شاگرد نے، عمر صدیق بھی، یا عارفی صاحب بھی، مولانا خابر بٹ صاحب بھی، عتیق الرحمان، مفتی عتیق الرحمان، یہ سارے میرے شاگرد نے۔ اور تو مناظرہ کرنا انہاں نال کر جنہاں دا ایک معیار ہے، جنہاں دا ایک فن ہے، او دا تے یہودیاں عیسائیاں دے مقابلے تے وے، تے تو یہودی عیسائی بن کے آ جا، پھر تیرے نال نبڑ لاں گے۔ اللہ پاک سمجھن دی توفیق عطا فرمائے۔ آؤ لوگو دروازے غیراں دے چھوڑو، آؤ لوگ کو دروازے غیراں دے چھوڑو، محمد نبی نال رشتہ چا جوڑو۔ نہیں کہندا کسے نو میں کر کے نشانہ، میری نظر اگے ہے سارا زمانہ، غیراں نال جن نے بھی پایا ویرانہ، محمد دے دروازے تھی ہے بیگانہ، نہ دنیا وچ اس نو آرام ہووے، حشر نو بھی او ظالم بدنام ہو۔